بیٹیاں کیویں خیر والیاں صحیح بخاری دی روایت ہے ماں جی عائشہ رضی اللہ عنہا بیان کر دیاں نے میرا دروازہ کھڑکیا میں ویکھیا کہ کالے جے رنگ دی عورت ہے انہیں دو بچیاں اٹھائیاں نے تے مینوں کہندی عائشہ کچھ کھان نو ہے تے دے دینا میں بھی بھکھیاں تے میریاں بیٹیاں بھی بھکھیاں نے فرماندیاں نے انج کر کے میں کو کھجور اٹھائی ہے تے بی بی نو پکڑا دیتی ہے اس عورت نے کھجور دے دو ٹکڑے کر لینے ایک ٹکڑا اس بیٹی دے منہ دے اندر ڈال دیتا دوسرا ٹکڑا اس بیٹی دے منہ دے اندر ڈال دیتا ماں نے آپ نہیں کھایا اپنیاں بیٹیاں نو کھلا دیتا ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے بی بی چلی گئی ہیں پر ماں عائشہ نو پریشان کر گئی ہے تیرے پیغمبر تشریف لے کر کے آئے حضرت عائشہ کھویاں کھویاں پریشان نظر آندیاں نے آپ فرماندے نے عائشہ کی گل ہے ماں عائشہ نے سارا واقعہ سنایا رحمت کائنات نے رو موتی رولے آپ نے لب کھولے آپ فرماندے نے منی بطولیا من غازی البنات بشیئن احسن الیہن کن لہو سترا من النار نبی پاک فرماتے نے بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا جنوں تیاں دی وجہ کر کے ازمائشاں دا سامنا کرنا پیا اس دور دے اندر تے بیٹیاں بڑی بڑی ازمائش بن گئیاں نے اب میں بلا تاخیر دعوت خطاب دوں گا اپنی جماعت کے عظیم مبلغ عظیم دائی خطیب پاکستان بلبل قرآن جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب کہ انشاءاللہ وہ اپنے مخصوص انداز میں کتاب و سنت کی روشنی میں خطاب فرمائیں گے تمام احباب ان کی آمد سے پہلے بیداری کا ثبوت دیں نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان صحابہ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بیس بند کر دیتا تھوڑی جی کچھ لا الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء
قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما تفعلوا من خير فإن الله به عليم أو كما قال صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے خندیاں چوری چور کریں پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و شامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنن سنان واسطے اج دی اس عظیم و شان عظمت قرآن کانفرنس دے اندر مل بیٹھن دا موقع عطا فرمایا اللہ رب العالمین ساڈا سارے دا مل بیٹھنا احباب دا اس خوبصورت بزم دا اہتمام کرنا مسجد امام خطیب منتظمین نمازی جماعتی احباب اہل گاؤں اور محترم بھائی عبدالجبار صاحب ناظم مالیات اہل حدیث یوتھ فورس ضلع سرگودا اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اسٹیج تے ماشاءاللہ علماء کرام دی تساں احباب زیارت فرما رہے ہو تواڈے علاقے دی معروف شخصیت خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا مدر الاسلام صاحب حافظہ اللہ دیگر علماء کرام تشریف فرما لیں اللہ رب العالمین سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے یہ جلسے کانفرنساں درس قرآن خطبات جمعہ انہاں دا مقصد اپنی اور تساں احباب دی اصلاح واضح و نصیحت بعد دفعہ خطیب دی زبان وچوں نکلیا ہویا ایک جملہ انسان دی زندگی دی تبدیلی دا سبب بن جاندا ہے ایک جملے دی وجہ کر کے بے نمازی نمازی بن جاندا ہے بے حیا حیادار بن جاندا ہے سودی کاروبار کرن والا سودی کاروبار چھوڑ دیندا ہے راشی رشوت چھوڑ دیندا ہے واضح و نصیحت
یقیناً ایک جادو دی حیثیت رکھتے ہیں. جس طرح امام بخاری رحمت اللہ تعالی نے صحیح بخاری کتاب الطب دے اندر سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تو ایک روایت نقل کی تھی. عراق تو دو بندے مدینہ پاک آئے. انہاں مدینہ پاک آ کے تقریر کی تھی اور تقریر بڑی متاثر کن سی. اس قدر متاثر کن سی کہ لوگ آپس دے اندر گلاں کر لگ گیا جی بڑی تقریر کر دے نے, بڑا وعظ و نصیحت کر دے. اس بات دا نبی پاک علیہ الصلوۃ والسلام کو پتہ چلیا. اس موقع تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان من البیان لسحر. جڑا بیان ہے ایک جادو دی حیثیت رکھدا ہے. حقیقت بات ہے ساڑی جماعت دے بہت بڑے خطیب حضرت مولانا شاہ عبد الغنی کاموں کی والے رحمت اللہ تعالی ایک دن خطاب فرما رہے شاہ تے انہاں دی تقریر دے دوران ایک پرندہ اڑدا انہاں دے کندھے تے آ کے بیٹھ گیا. لوگاں نے اڑان دی کوشش کی تھی, فرمان لگے انہوں کچھ نہ کہو اے اللہ دا قرآن سن واسطے آیا. پتہ چلیا ان من البیان لسحر, اے بیان ایک جادو دی حیثیت رکھ دے. پھر میں صدقے جاواں امام بخاری رحمت اللہ علیہ دی فقاہت تو انہاں اس حدیث نو کتاب الطب یعنی دوا اور علاج دی کتاب دے اندر لے کے آئے نے. کی سمجھانا چاہتے نے کئی بیماریاں ایسیاں ہوندیاں نے انہاں دا علاج ہوندا ہے گولیاں انجیکشناں پڑیاں نال, تے کئی بیماریاں ایسیاں ہوندیاں نے جنہاں دا علاج ہوندا ہے واض و نصیحت دے نال. اے جسمانی بیماریاں انہاں دا علاج گولیاں انجیکشناں پڑیاں نال, اور روحانی بیماریاں انہاں دا علاج قرآن و حدیث دے واض نال. اس وقت اگر اجتماعی طور تے دیکھیا جائے اسی روحانی طور تے بھی بیمار ہاں تے جسمانی طور تے بھی بیمار ہاں. ساڑی انہاں بیماریاں دا حل اللہ دے قرآن دے اندر ہے. میں انشاءاللہ کوشش کرانگا اپنے وقت دے اندر تساں حباب دے سامنے قرآن و حدیث دیاں چند باتاں کر سکاں. خطبے دے اندر میں سورہ بقرہ دی آیت نمبر 215 او دا آخری حصہ تساں حباب دے سامنے تلاوت کیتا ہے, اور صحیح بخاری کتاب العلم دی حدیث دا کچھ حصہ تساں حباب دے سامنے پڑھے. انہاں دونوں روایتاں دے اندر ایک آیت دے اندر اور ایک اس حدیث دے اندر ایک لفظ استعمال ہوئے ہے لفظ خیر. کیڑا لفظ بولو اللہ تہاڈی خیر کرے. کیڑا لفظ استعمال ہوئے ہے اللہ تہاڈی آل اولاد دی خیر کرے, تہاڈیاں دکاناں مکاناں زمیناں جانوراں دی خیر کرے. کیڑا لفظ استعمال ہوئے ہے خیر. خیر دے بڑے سارے معنی نے, بھلائی بھی نیکی بھی بہتری بھی اور خرچ کرنا بھی. میں انشاءاللہ لفظ خیر دے حوالے نال تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا. اس موضوع دے انتخاب دی وجہ کیا ہے کہ ساڑھے معاشرے دے اندر ہر بندہ چاہتا ہے میری دکان دے اندر, میرے مکان دے اندر, میری اولاد دے اندر, میری زندگی دے اندر خیر ہی خیر ہوئے. تے جدی زندگی دے اندر خیر ہی خیر ہوئے انہوں اور کسی دی ضرورت انہوں کسی چیز دی ضرورت رہندی یار کوئی ہاں نال ہاں ملاؤ کوئی نہ نال نہ کرو, پھر میں نو پتہ لگے گا میری گال تو انہوں سمجھ آ رہی. اگر نہ بولو گے تو میں سمجھا گا پتہ نہیں تو میری گال نہیں سمجھ آ رہی. ہر بندہ خیر دا متلاشی او دے واسطے بندہ کوشش کر دے, محنت کر دے, مختلف ذرائع استعمال کر دے. لیکن جو اللہ نے اپنے قرآن دے اندر اور نبی پاک نے اپنے فرمان دے اندر ساڑھے واسطے خیر بیان کی دیئے اسی اس خیر نو پل گیا. اے نہیں کہ اللہ نے ساڑھے واسطے خیر دے انتظام ہی کوئی نہیں کیتا. دنیا دے اندر بھی اللہ نے اپنے بندیاں واسطے خیر رکھی ہے تے آخرت دے اندر بھی اللہ نے اپنے بندیاں واسطے خیر رکھی. جمعے والے دن امام صاحب خطیب صاحب پہلی رکعت دے اندر سورۃ الاعلیٰ دی تلاوت کر دینے پڑھ دینے اعوذ باللہ من الشیطان الرجیم قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی بل تؤثرون الحیات الدنیا
والآخرۃ خیر و ابقا. اللہ فرماتے ہیں وہ بندہ کامیاب ہو گیا جن نے اپنا تزکیہ کر لیا، محاسبہ کر لیا اور اللہ نو یاد کردا رہا، نماز پڑھدا رہا. فرمایا تسی دنیا تے متلاشی ہو، اللہ نے تواڈے واسطے دنیا نالوں آخرت دے اندر خیر رکھی ہے. یعنی دنیا دے اندر بھی اللہ نے اپنے بندیاں واسطے خیر دا انتظام کیتا ہے اور آخرت دے اندر بھی اللہ نے اپنے بندیاں واسطے خیر دا انتظام کیتا ہے. اسی خیر کیویں حاصل کر سکنے ہاں؟ قرآن و حدیث دی روشنی دے اندر انشاءاللہ چند گزارشات کرنا چاہواں گا. اللہ دا قرآن برکت واسطے دوبارہ پڑھنا چاہواں گا. حبیب اکبری یا جناب محمد صلی اللہ ہو. سارے درود پاک پڑھو صلی اللہ ہو. استاد جی آواز کٹی کٹی ہے، ذرا کھولو، انہوں کرو، اندر نو کرو. سپیکر خطیب نو مزہ نہ آیا تے پھر عوام نو کی مزہ آنا ہے. ہاں توجہ کرنا، توجہ ہے ماشاءاللہ تھوڑی ہے، توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ رب العالمین نے نبی پاک نے الصلاۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم. فرمایا تسی جڑا بھی خیر دا کم کر دیو اللہ تعالیٰ نو جانن والے کائنات دے رب دے علم دے اندر. تسی نماز پڑھ دیو، تلاوت کر دیو، عبادت کر دیو، سخاوت کر دیو، روزہ رکھ دیو، جیڑا بھی نیکی دا کام کر دیو. اللہ فرماندے نے اساں دے اندر جڑیاں جڑیاں تواڈیاں نیکیاں نے انہاں نو جاننے ہاں. پہلا پیغام بڑی توجہ دے نال سماعت فرمانا. جڑا نیکی دا کام کرنے اس ذہن وچ رکھ کے کرنا، میں نماز پڑھنی ہے تے اللہ واسطے، میں تلاوت کرنی ہے تے اللہ واسطے، میں روزہ رکھنے تے اللہ واسطے، میں مسجد بنانی ہے تے اللہ واسطے، میں مدرسہ بنانا ہے تے اللہ واسطے. جیڑی بھی نیکی دا کام کرو گے اللہ فرماندے نے میں جانن والا ہاں، میرے علم دے اندر ہے. ہن بندہ دنیا تے رہ کے خیر دا متلاشی ہے. کنہ کنہ چیزاں دے اندر اللہ تعالی نے اپنے بندیاں واسطے خیر رکھی ہے. ذرا اللہ دے قرآن دے 3 مقام تواڈے سامنے پہلے تلاوت کرنا چاہواں گا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم، ذالکم خیر لکم. فرمایا اے ایمان والو جدوں تانوں جمعے دی نماز وال بلایا جے جلدی کریا کرو، جمعے دی نماز واسطے آن واسطے جلدی کریا کرو. اللہ جی کا دے واسطے فرمایا میرے بندے جمعے دی نماز واسطے دکان بند کرنا تیرا کام ہے. جمعے دی نماز واسطے اپنی مصروفیت ترک کرنا تیرا کام ہے. جمعے دی نماز واسطے اپنا گھر چھڑ کے مسجد اندر آنا تیرا کام ہے. ذالکم خیر لکم، اے دے اندر تواڈے واسطے خیراں نے، اے دے اندر تواڈے واسطے بہتریاں نے. ایتھے میں صحیح الجامع دی روایت پیش کرنا چاہواں گا. سیدنا حضرت سدی بن اجلان ابو امامہ باخلی رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے فرمایا من غدا الی المسجد، جڑا بندہ اپنے گھروں اللہ دے کر مسجد دے اندر آندے اس ارادے نہ لاندے، اس نیت نہ لاندے میں کو خیر دی بات سکھن واسطے جا رہا ہوں، میں کو خیر دی بات سکھان واسطے جا رہا ہوں. جویں تسی سارے آ کے بیٹھے ہو علماء کرام تانوں خطابات سنا رہے نے، اللہ دا قرآن سنا رہے نے، نبی پاک نے الصلاۃ والسلام دا فرمان سنا رہے نے. قرآن بھی سارا خیر ہے، حدیث بھی ساری خیر ہے. نبی پاک فرماندے نے اے بندہ اپنے گھروں اللہ دے گھر آندے، کوئی قرآن پاک دی آیت دا ترجمہ سکھ جاندے، کوئی حدیث دا ترجمہ سکھ جاندے. رب تعالیٰ نو اے بندہ ایڈا چنگا لگ دے اللہ تعالیٰ انہوں پورے حج دا ثواب عطا کر چھڑ دینے. اللہ اکبر. اللہ کتنے بڑے نصیبے دی بات ہے جڑا بندہ فجر ویلے آندا ہے، فجر دی نماز با جماعت پڑھدا ہے، اپنے قاری صاحب امام صاحب کول بہندا ہے، کہندا درجی کو قرآن پاک دی آیت دا ترجمہ سنا دیو.
ایک آیت دا ترجمہ بھی سکھ کے چلا جاندہ ہے، اللہ انہوں پورے حج دا ثواب عطا کر دیندے۔ اور ایک گل یاد رکھے آج دین سکھن دی کوئی عمر، دین سکھن دی کوئی عمر، اے کئی نوجوان اپنی توہین سمجھدے نے حفظ دی کلاب دے اندر بیٹھن، کئی نوجوان توہین سمجھدے نے حدیث دی کلاب دے اندر بیٹھن واسطے، کئی توہین سمجھدے نے نادرے دی کلاب دے اندر بیٹھن واسطے۔ اللہ دی قسمیں میں نبی پاک دے درجنوں صحابہ دکھا سکنا جنہ قرآن پاک حفظ کیتا ہے تے 50 سال دی عمر تو بعد کیتا ہے۔ نبی پاک دے کئی صحابہ دکھا سکنا جنہ حدیث سکھیے تے 40-50 سال دی عمر تو بعد سکھیے، لیکن اسی جڑی زندگی گزار لی اسی کہنے ہیں ہون اسی کچھ نہیں سکھ سکدے۔ دین سکھن دی کو عمر نہیں ہویا کر دی۔ غور کرنا، اللہ دے گھر نال جڑ جو، اللہ دی قسمیں دے اندر خیر ہے، اے دے اندر خیر ہے، اور کل قیامت دا دن ہونا ہے، اسی اللہ دی بارگاہ دے اندر جانا ہے۔ غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا جیڑا بندہ اللہ دے گھر خیر سکھن واسطے آندے، اللہ تعالیٰ او دے نامہ عمال دے اندر حج دا ثواب لکھ دیندے نے۔ ہر بندے نے رب دی بارگاہ دے اندر جانے، ہر بندے دا نامہ عمال قیامت والے دنوں دے سامنے پیش کر دیتا جائے گا۔ اللہ فرمان گے اقرأ کتابک کفا بنفسک اليوم، میرے بندے آؤ جو دنیا تے کردہ رہی ہیں تیرے نامہ عمال دے اندر لکھے ہوئے او دے نصیبہ دے کیا کہنے جدے روزانہ دی بنیاد تے حج دا ثواب لکھیا ہوئے گا۔ روزانہ حدیث دا سبق پڑھیا کر، روزانہ ترجمے دی کلاس لیا کر، اللہ تعالیٰ تیریاں چوڑیاں خیر نال پر دے گا۔ جدو بندہ مسجد دے اندر آ جاندے، قرآن دی محفل دے اندر بیٹھ جاندے، حدیث دی محفل دے اندر بیٹھ جاندے، ترجمے دی کلاب دے اندر بیٹھ جاندے، نادرے دی کلاب دے اندر بیٹھ جاندے، پھر اللہ تعالیٰ اپنے بندے دیاں چوڑیاں خیر نال پر دیندے نے۔ صحیح مسلم دی روایت پیش کرنا چاہواں گا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم درود پاک پڑھو ذرا محبت نال جناب محمد اتنا بڑا اجتماع ہے، تواڈی آواز میرے تک نہیں آ رہی، ایک باری گونج پاؤ ذرا درود پاک دی چھال ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے، جیڑا جاگے تو تسی بولنا ہے تے میں تقریر اگے چلانی ہے، اینج میں ستیاں نو تانوں تقریر کوئی نہیں سنانی۔ ایک باری محبت نال کہو ہاں سبحان اللہ۔ جیڑے گوڑے چھاڑ کے بیٹھے ہو ذرا گوڑے اللہ دے حوالے کرو تے اللہ دے آسرے ہو کے بیٹھو ذرا محبت نال کہو سبحان اللہ۔ جیڑا جگے تو بے مثالے او آمینہ دا لالے، رتبہ جدا کمالے او آمینہ دا لالے، چن گئے فدا لبانتے جگ گئے فدا پبانتے، چن گئے فدا لبانتے جگ گئے فدا پبانتے، ہویا فدا بلالے او دا رتبہ بڑا کمالے، جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لالے، اور منظری گسین بھول گئے ہے بالیقین بھول گئے، منظری گسین بھول گئے ہے بالیقین بھول گئے، بھولنا جنوں محالے او آمینہ دا لالے، بھولنا جنوں مخالے او آمینہ دا لالے۔ اور بڑا پیار والا جملہ انشاءاللہ تسی بولو گے تے دلوں بولو گے، مجبور ہو کے نہیں بولو گے۔ فرشاں تے میری امتی،
فلکات میری امتی، فرشات میری امتی، فلکات میری امتی، ہر دم جنوں خیال او آمینہ دلال، ہر دم ماشاءاللہ جاگے ہو میرا دل کر دے تو جملے اور سناوا، بن کے تاریکیوں میں ضیاء آ گئے، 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 مصطفیٰ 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 آ گئے۔ میں تو انہوں کیا سی نا تسی بھولو گے ہیں، پھر کو سبحان اللہ۔ بن کے تاریکیوں میں ضیاء آ گئے، مصطفیٰ مصطفیٰ، تسی بھی پڑھو نا، مصطفیٰ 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 آگے کئی ماشاءاللہ پورے دے پورے چوم دے پہنے محبت دے اندر، لیکن بول دے نہیں پہ سانگ دیا خویا، سانگ لا دیو درہ محبت دا ترانہ پڑھو، بن کے تاریکیوں میں ضیاء آ گئے، مصطفیٰ مصطفیٰ، تین واری پڑھنا ہے تجھے انشاءاللہ محبت نل، مصطفیٰ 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 آ گئے، مصطفیٰ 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 آ گئے، اور گود میں ان کو لے کر کگے ساتھیا، گود میں ان کو لے کر کگے ساتھیا، دیکھیے حسن کی ارتقاء آ گئے، دیکھیے حسن کی انتہا آ گئے، مصطفیٰ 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 آ گئے۔ بڑا بڑا جملہ پڑھ لگا، اگر تو اڈا عقیدہ میرے عقیدے نال ملدا ہوئے تے گواہی پانی جے، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، کو بے شک اب کسی بھی نبی کی ضرورت نہیں، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، کیونکہ اب خاتم الانبیاء آ گئے، کیونکہ اب خاتم الانبیاء آ گئے، مصطفیٰ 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 آ گئے، مصطفیٰ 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 آ گئے، اور شب معراج ان کو دیکھا تو کہنے لگی انبیاء، ان کو دیکھا تو کہنے لگی انبیاء، مقتدی ہم سبھی مقتدا آ گئے، مقتدی ہم سبھی مقتدا آ گئے، مصطفیٰ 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 آ گئے۔ نبی پاک نے السلام نے دسیا کائنات دے لوگوں خیر کے چیز دے اندر بندہ مسجد دے نام دے اللہ دی قسمیں آندہ بندہ کھالی چھوڑیے واپس جان دے تے چھوڑیاں پار کے لے جان دے، کیویں آئیے میں صحیح مسلم دی حدیث پڑھ لگا سا، نبی پاک نے فرمایا جدوں کو قوم اللہ دے گھراں دے لوگ کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیندے نے، الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم، اللہ دا قرآن پڑھ دے پڑھان دے نے، اللہ دا قرآن سکھ دے سکھان دے نے، اللہ تعالیٰ انہاں تے پہلا انعام کر دے نے، نازلت علیہم السکینہ، آسمانہ تو اللہ تعالیٰ انہاں تے سکینت نازل کر دائے۔ کائنات دے لوگوں کدی ازما
घुमा के वेखना बंदा परेशान होए किसे मरद दे अंदर मुब्तला होए किसे मामले दे अंदर दुखी होए बंदा अल्लाह दे घर दे अंदर आके बैठे कारी साहब नादरे दी क्लास ला के बैठे ने छोटे छोटे 5-5 7-7 साल दे 10-10 साल दे बच्चे नादरा कुरान पाक पढ़ते पे ने बुजुर्गा कदी अपने दुखा इंज भी हल कर लिया कर मेरे जवान वीर कदी अपन परेशानियां इंज भी रिलीज कर लिया कर नादरे दी कलाब दे अंदर बह के छोटे छोटे बच्चियां दे नाल कुरान पाक खोल के पढ़ना तेरा काम है अल्लाह नबी पाक ने फरमाया नाज़ल अलैहि मुस्कीना आसमाना तो अल्लाह ताला दे सकीनत नाज़िल कर दे याद रखिया दुनिया दे किसे क्लब दे अंदर सुकून कोई नहीं किसे सैनमे दे अंदर सुकून कोई नहीं दुनिया दे किसे लक्सरी मकान ते गाड़ियां दे अंदर सुकून कोई नहीं तू सुकून लभदा फिरना मरी दे पहाड़ा ते तू सुकून लभदा फिरना नराम ते कगाम दे अंदर मेरे पैगंबर ने दस दिते सुकून चाहिदा ते हिफत दी कलाब दे अंदर बैठया कर सुकून चाहिदा ते नादरे दी कलाब दे अंदर बैठया कर सुकून चाहिदा ते तर्जमे दी कलाब दे अंदर बैठया कर अल्लाह फरमाते ने अल्लज़ीना आमनु व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाह अला बिज़िक्रिल्लाह तत्मइन्नुल कुलूब फरमाया ईमान वालो दिलां दे इत्मीनान अल्लाह दे जिक्र दे अंदर खबरदार अल्लाह दे जिक्र तो अलावा दिलां नूं इत्मीनान नहीं मिल सकदा दूसरे नंबर ते नबी पाक फरमांदे ने काशियातो गुमर रहमा बिते कुरान दी मजलिस मस्जिद दे अंदर लगी हुंदी है अल्लाह रहमतां आके इस मजलिस के अंदर बैठण वालियां नूं ढांप लैंदियां ने अज अक्सर वालिदैन सानू आके कहंदे ने हजरत जी साडे बच्चे नशई बनदे जांदे ने चरस दे आदी बनदे जांदे ने सिगरेट दे आदी बनदे जांदे ने शराब दे आदी बनदे जांदे गलत महफिलां दे अंदर बैठन लग गए ने सानू को हल दसो मैं अज फैसलाबाद तो आया तालिब इल्म तैनू हल दस के जा रही हूं अपने बेटे नू बैठा दे हिफत दी क्लास दे अंदर अल्लाह दी कसम कल्ला हिफत दी क्लास दे अंदर नहीं बैठा होएगा अल्लाह दी रहमत दे अंदर टकिया होएगा अल्लाह दी रहमत दे अंदर छुपया होएगा ते जिन्नू रब दी रहमत टांप लवे उन्नू होर की चाहिदा है जेड़ा रब दी रहमत दे अंदर रब दी रहमत दे नीचे आ जाए उन्नू होर की चाहिदा है रब दी रहमत एडी वड्डी चीज है असहाबे काफ दा वाकया सुनदे रहंदे हो जिदों सारा कुछ कुर्बान करके ए गार दे अंदर दाखिल हो रहे सन इन्हां रब कोलों दुकान नहीं मंगी मकान नहीं मंगिया कोठी ते बंगला नहीं मंगिया बल्कि की मंगिया अल्लाह फरमाते ने इज़ा वल फितयतु इलल काफी वक़ालू रब्बना आतिना मिन लदुनका रहमा व हय्यि लना मिन अमरिना रशदा ये अल्लाह को रहमत मंगदे पे ने अगर तू चाहने तेरी औलाद अल्लाह दी रहमत दे अंदर छुपी रवे अल्लाह दी रहमत दे अंदर टकी ते टुफी रवे फिर अपने बच्चियां नु मस्जिद दे नाल जोड़ दे अपनी औलाद नु मस्जिद दे नाल जोड़ दे तीसरी खैर मेरे लगी है नबी पाक फरमाते ने खफ़तुहुमुल मलाइका मस्जिद दे अंदर बैठ के अल्लाह दा कुरान पढ़ाण वाले फरिश्ते इन्हां नु अपने घेरे दे अंदर लै लैंदे ने ए जेड़े हिफत नादरे तर्जमे दी कलाब दे अंदर बैठे हुंदे ने अल्लाह दी कसम कल्ले ए नहीं बैठे हुंदे ए बच्चे अल्लाह दे नूरानी फरिश्तियां नाल बैठे हुंदे ने हुण अंदाजा लगाओ बंदा होए अमीर तरीन है 2-3 मुरब्बे जमीन होए बंदे दी ते गराज दे अंदर 3-4 गड्डियां खड़ियां होण ते आमदन भी महीने दी को 10-15 लाख रुपया होए ओदी कोशिश होंदी है मैं सरगोदे दे महंगे स्कूल विच अपने बच्चे बच्ची नू दाखिल करवा ज्यादा तो ज्यादा है साडा बेटा ते बेटी किसी लग्जरी रूम दे अंदर बैठ के दुनियावी तालीम हासिल करनगे इस तो आगे और कुछ नहीं लेकिन अल्लाह दी कसम जेड़ा बेटा जेड़ी बेटी ए क्लास हिफत दी क्लास दे अंदर बैठे होणगे ए अल्लाह दे फरिश्तियां दे नाल बैठे होणगे।
یہ نال وڈا کوئی اعزاز ہو سکتا ہے؟ یہ نال وڈی کو شہادت ہو سکتی ہے؟ اللہ تے نبی پاک دا فرمان، آپ نے فرمایا الماہر بالقرآن ما سفرت الکرام البررہ، فرمایا قرآن پاک دا ماہر، قرآن پاک نو تجوید تے قرات نال پڑھن والا، قرآن پاک دی زیر زبر شد مد دا خیال رکھ کے پڑھن والا، رب نو ایڈا چنگا لگدا ہے دنیا تے بھی فرشتیاں دے نال تے آخرت دے اندر بھی فرشتیاں دے نال۔ ہائے فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ اللہ اکبر۔ اللہ میں نے دسو اللہ دے گھر دے اندر آن دیاں کنیاں 4 خیراں ہو گئیاں۔ پہلے نمبر تے حج دا ثواب، دوسرے نمبر تے دل دا اطمینان، تیسرے نمبر تے اللہ دی رحمت دے اندر لپیٹے آ گیا، چوتھے نمبر تے ایک اللہ مسجد دے اندر نہیں بیٹھا، اللہ دے فرشتیاں دے اندر بیٹھے، اور چوتھا پنجواں انعام غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے صلوات و سلام نے فرمایا وَذَكَرَكُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ، اس زمین تے بیٹھ کے اللہ دے گھر دے اندر قرآن پڑھ دے پڑھاندے نے، اللہ تعالیٰ انہاں دا ذکر اپنے فرشتیاں دے سامنے کر دے۔ دوسری روایت لمبی حدیث ہے، اس روایت دے مطابق اللہ پوچھ دے نے میرے فرشتیوں کتھوں آئے ہو؟ فرشتے کہندے نے اللہ سونے اسی 142 چک وچوں آئے ہاں، میرے بندے کی کر دے پے سن؟ اللہ تیرا ذکر کر دے پے سن۔ کون کون آئے سن؟ تے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے، فرشتے کہندے نے اللہ سونے فلاں ابن فلاں آیا سی، فلاں ابن ہائے۔ یہ جڑا بچہ مسجد میں بیٹھا ہے نا، صرف ایدہ تذکرہ نہیں ہو رہا آسمانہ تے دے ابے دا بھی ہو رہا ہے، یہ دے ابو دا بھی تذکرہ کسے ہو رہا ہے؟ آسمانہ تے۔ آج تو ڈرنا ہے کہ میرا بیٹا میری بدنامی دا سبب نہ بڑھ جائے، پیڑ دے اندر میری عزت دے شہرت اچھی ہے، کتے میرا بیٹا بیٹی میری بدنامی دا سبب نہ بڑھ جان۔ اگر تو چاہنا ہے تیرے بچے نیک نامی دا سبب بڑھن، پھر تینوں کی کرنا پے گا؟ اپنے بچیاں نو اللہ دے گھر دے نال جوڑنا پے گا۔ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا۔ خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا فاروق عبداللہ صاحب ماشاءاللہ تشریف لائے نے، اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ میں لگدا ہے اشارہ لگ گیا ہے، بس کرا میں حلے تک دے میں تقریر سیدھی کرن دیا شاہ تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا جڑا اللہ دے گھر دے اندر آندے اللہ انہوں خیراں عطا کر دے۔ 4 میں خیراں اس حدیث دیاں بیان کیتیاں۔ ایک خیر سنگل جامع دندروں ہن پتہ کی لگیا بندہ مسجد دے اندر آندے ایتھوں ہی خیر لب دی ہوئے خیراں اللہ چاہنا ہے اپنیاں چوڑیاں خیراں بھرنا چاہنا ہے تے اللہ دے گھر آیا کر۔ اللہ اللہ تو جو کرنا دین دے سونے سنٹر نے اے دین مسجداں اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بھلائیاں دے اتے ہیرے موتی بن دینے اتے ہی مولانا فاروق عبداللہ صاحب کو لو پوچھ کے ویکھ لو کنہ مقام ملے آتے کتوں اے جواب دینگے مسجد دنروں کسے شیخ الحدیث تو پوچھ کے ویکھ لو مولانا سرپراز صاحب نو مولانا مظہر الاسلام صاحب نو مولانا ثناء اللہ صاحب عرفان ثناء اللہ صاحب نو اور اسی طرح شیخ الحدیث صاحب نو خطیب صاحب نو امام صاحب نو اللہ دی قسمیں اے سارے ہی کہنگے سانو عزت ملی ہے تے مسجد دنوں ملی ہے اے دین دے سونے سینٹر نے اے دین دے سونے سینٹر نے اے مرکز خیر بھلائیاں دے اتے ہیرے موتی بن دینے اتے ہیرے موتی بن دینے قرآن سنت دے دائیاں دے اے دین دے سونے سینٹر نے قرآن نسینے لا جا سو رب دی جگ تے چھا جاؤ
قرآن نو سینے لا جاؤ سو رب دی جگ تے چھا جاؤ رب گن گن بدلے دینے نے رب گن گن بدلے دینے نے چن لگیاں توڑ نبھائیاں دے اے دین دے سونے سینٹر نے جیڑا مسجد وچ آوے گا انشاءاللہ خیراں پاوے گا جیڑا اللہ دے گھر آوے گا انشاءاللہ خیراں پاوے گا اتھو قافل بن بن نکلن گے اتھو قافل بن بن نکلن گے اتھو قافل بن بن نکلن گے قرآن سنت دے سپاہیاں دے اے دین دے سونے سینٹر نے پہلی بات اگر خیر چاہی دی تے اللہ دے گھر نال جڑ جاؤ اپنی اولاد نو اللہ دے گھر مسجد نال جوڑ دے دوسری بات صحیح مسلم دی روایت مشکات دے اندر حدیث دیاں دیگر کتاباں دے اندر سیدنا خضر تے جابر دی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک نے السلام جدو خطبہ ارشاد فرمایا کر دے میرے پیغمبر دی آواز اچھی گویا کر دی نبی پاک دے اے رخسار سرخ ہو جایا کر دے تقریر کر دیا خطبہ ارشاد فرما دیا تے آپ فرمایا کر دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدیث غدی محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد آپ فرمایا کر دے ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا قرآن ہے ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا سائنس اپنی جگہ تے میتھ اپنی جگہ تے بایو اپنی جگہ تے کیمسٹری اپنی جگہ تے کمپیوٹر اپنی جگہ تے بلکہ میں جکواں تورات اپنی جگہ تے زبور اپنی جگہ تے انجیل اپنی جگہ تے ساریاں کتاباں وچوں خیر والی کتاب کیڑی ہے کیڑی کتاب ہے قرآن اللہ اکبر اللہ میں قرآن دیاں خیرات تانوں دساں اے نا پچھلے ہفتے میں سندھ گیا سا بدیر تو بھی کو 60 کلومیٹر اگے شادی لارج ایک قصب ہے اوتھے گفتگو کرن دا موقع ملیا میں سٹیج تے بیٹھا سا سامنے 2000 دا مجمع سی تے میں بیٹھا بیٹھا نہ سوچن لگیا اللہ سونیا کتھے تاندلیاں والے دا کہ ڈونگا جہا پنڈ جتھے میری رہائش سی تے مالکا کتھے 1200 کلومیٹر دور مٹھی دے اندر بٹھا کے قرآن و سنت دا پیغام دا موقع دیتے میرے مالک اے دے اندر میرا کمال نہیں تیرے قرآن دیاں خیرانے ایک دیاں خیرانے قرآن دیاں خیرانے قرآن خیر والی کتاب ہے اس واسطے نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلما تواڈے ساریاں وچوں سب تو زیادہ خیر والا ہوئے جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے اللہ اکبر اللہ پتہ چلیا ساریاں گھراں وچوں خیر والا گھر اللہ دا گھر مسجد ہے تے ساریاں کتاباں وچوں خیر والی کتاب اللہ دا قرآن ہے اور اگے اس سے حدیث دا اگلا حصہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک خطبہ ارشاد فرمان دیتے آپ فرمایا کر دے خیر الغدی محمد صلی اللہ علیہ وسلم سارے رہنماواں وچوں خیر والے رہنما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 142 چک دے رہن والے آؤ ہر بندے نے اپنا اپنا رہنما پکڑے اللہ دی قسم اگلے حدیث نے رہنما منے تے محمد الرسول اللہ نو منے ساڈا استوات نعرہ راہبرو رہنما ہاں بولو راہبرو رہنما راہبرو رہنما مصطفیٰ مصطفیٰ امام شافعی دا احترام کرنے امام مالک دا احترام کرنے امام احمد بن حنبل دا احترام کرنے امام ابو حنیفہ دا احترام کرنے امام جعفر امام تقی امام نقی دا احترام کرنے سارے ائمہ دین دا احترام کرنے لیکن ساڈا نعرہ راہبرو رہنما مصطفیٰ مصطفیٰ او دی وجہ اللہ فرماندے نے بسم
اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اللہ فرماندے نے سنیو میں رب قرآن حکیم دی قسم اٹھا کے کہہ رہا ہوں تسی اللہ دے رسول بھی ہو تے صراط مستقیم تے بھی ہو۔ امام اپنی جگہ تے، خطیب اپنی جگہ تے، محدث اپنی جگہ تے، لیکن رہنما مننے تے محمد رسول اللہ نو مننے صلی اللہ علیہ وسلم، جو کہ میرے پیغمبر دے صراط مستقیم تے ہون دیاں گارنٹیاں اللہ دا قرآن دے رہی ہیں۔ ہن سوال پیدا ہوندے نبی پاک نے اپنی امت دیاں رہنمائیاں کیویں کیتیاں نے؟ صحیح بخاری دی روایت ہے، حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ کو بیان کر دے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی فرماندے نے اسی کچھ نوجوان نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوئے ہاں، رحمت کائنات نے صلاۃ و سلام دے کوڑے 20 دن یا 20 راتاں گزاریاں نے۔ نبی پاک نے صلاۃ و سلام نے محسوس کیتا میرے صحابہ اپنے گھر والیاں تو اداس ہو گئے نے۔ نبی پاک فرماندے نے میرے صحابہ لگدا ہے تسی اپنے گھر والیاں کولے جانا چاہندے جے؟ جی سنیا اسی اپنے گھر والیاں کولے جانا چاہنے ہاں۔ حضرت مالک فرماتے ہیں اسی نبی پاک نالو ود کے نرم استاد کوئی نہیں ویکھیا، نبی پاک تو ود کے نرم مدرس کوئی نہیں ویکھیا۔ میرے پیغمبر نے سانو قریب بلا لیا، آپ فرماتے ہیں ارجعوا الی اہلیکم وامروہم صلوا کما رأیتمونی اصلی۔ نبی پاک فرماتے ہیں میرے صحابہ چلے جو اپنے گھر والیاں وال چلے جو اپنی قوم دے لوگاں وال چلے جو تے انہاں نوں جا کے حکم دینے نماز اونج پڑھنی ہے جویں مینوں پڑھدیاں ویکھیا ہے، نماز اونج پڑھنی ہے جویں مینوں نماز پڑھدیاں ویکھی ہے۔ یعنی نبی پاک نے دسیا کسے امام دی دستار نہیں ویکھنی، کسے دا جبہ کبا نہیں ویکھنا، نماز اونج پڑھنی ہے جویں نبی پاک نے پڑھی ہے۔ امام شافعی اپنی جگہ تے شافعی نماز نہیں چلے گی، امام مالک اپنی جگہ تے مالکی نماز نہیں چلے گی، امام احمد بن حنبل اپنی جگہ تے حنبلی نماز نہیں چلے گی، امام ابو حنیفہ اپنی جگہ تے حنفی نماز نہیں چلے گی، امام جعفر اپنی جگہ تے جعفری نماز نہیں چلے گی۔ صلو کما رأیتمونی اصلی، نماز چلے گی تے محمدی چلے گی، نماز چلے گی تے دین چلے گا تے محمدی چلے گا، طریقہ چلے گا تے میرے پیغمبر دا چلے گا۔ کیوں؟ وخیر الغدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، ساری کائنات نالو خیر والے رہنما نے تے محمد رسول اللہ نے۔ اس واسطے فقیر جگہ جگہ تے کہندا پھردے او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدعاں نو کلمہ پڑھا چھوڑے۔ اچھی کو سبحان اللہ۔ اور جنہ دا ایمان ہے کہ ساڑھے رہنما محمد رسول اللہ نے سجا چکے کو سبحان اللہ، کتے سجے کھبے جان دی لوڑ۔ سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدعاں نو کلمہ پڑھا چھوڑیے، رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا، ساڑھے مرشد نسانو دسا چھوڑیے، اس دی تعلیم دا ہے اثر دوستو ہے جو صدیق بڑیاں ابو بکر دوستو، سارا کنبہ قبیلہ تے مال و زر
سونے مدنی تو سب کو جی لٹا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوان کلمہ پڑھا چھوڑیے رب دا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے گجیراں تے شجیراں نو سن پوج دے اکو اللہ دے دار تے جھکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوان کلمہ پڑھا چھوڑیے اللہ دا قرآن کی اعلان کر رہی ہے فرمایا وما تفعلوا من خیر وان اللہ بہ علیم اللہ تعالیٰ نے اپنے بندے واسطے دنیا تے بہترین خیران دا اہتمام کر دیتے اللہ دا گھر مسجد خیر والا اللہ دا قرآن خیر والا میرے محمد پاک دی تعلیمات خیر والی آخری دو باتاں کرنیاں نے خیر دیاں تے پھر بات ختم کریے اللہ فرماتے ہیں ان تصدقوا خیر لکم ان تصدقوا خیر لکم اگر تسی اللہ دے رستے اندر خرچ کرو گے اے اندر تواڈے واسطے خیر ہے اس سلسلے دے اندر بخاری پاک دی روایت نبی پاک نے صلی اللہ علیہ وسلم فرماندے نے من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کر دے یعنی مسجد دے اندر مدرسے دے اندر کسے یتیم تے کسے غریب تے کسے بیوہ تے خرچ کر لگ دے تے دو چیزاں خرچ کر دے یعنی 500 دے دو نوٹ دے دیندے اللہ دے رستے دے اندر دو پلاٹ خرچ کر دیندے اللہ دے رستے دے اندر دو جانور قربان کر دیندے جوڑا خرچ کر دے نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جنت دے دروازیاں تو آدھے گیا عبداللہ ہاذا خیر میرے بندے آ جڑیاں دنیا تے رہ کے جوڑے جوڑے خرچ کر کے آئے اللہ نے تیرے خیر دے انتظام دنیا تے جڑے دنیا تے خیراں کٹھیاں کر دا رہے ہیں آج آخرت دے اندر جنت دے دروازیاں وچوں تانوں آوازاں پے رہیاں نے پھر نبی پاک نے اس حدیث دی وضاحت فرمائی آپ فرماتے نے نمازی بندے نوں باب الصلاۃ دے اندروں آوازاں پین گیاں جہاد کرن والے نوں باب الجہاد دے آوازاں پین گیاں صدقہ کرن والے نوں باب صدقہ دے اندروں آوازاں پین گیاں روزے رکھن والے نوں باب الریام دے اندروں آوازاں پین گیاں تے حضرت ابو بکر تشریف فرما نے رحمت کائنات ورداں کر دینے محبوب جی کوئی ایڈا بندہ بھی ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں میرے پیغمبر فرماتے نے ابو بکر نعم وارجو ان تکون منہم ابو بکر مینوں امید ہے جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں انہاں دے اندر ابو بکر تو بھی شامل ہے انہاں دے اندر تم ہی شامل ہے ایتھے مینوں ایک حدیث یاد آئی غالباً مسند احمدی نبی پاک نے ایک دن ایک جنتی بندے دا ذکر کیتا تے رحمت کائنات فرماندے نے اے جدوں جنتی بندہ جنت دے اندر جائے گا تے جنت دے بالا خانیاں دے اندر تے مکاناں دے آوازاں آن گیاں مرحبا نہیں لینا آجا اس اللہ دے جنت دے بالا خانے دے اندر داخل ہو جاؤ آجا اس مقام دے اندر داخل ہو جاؤ جنت دے بالا خانیاں دنوں بھی مرحبا دیاں آوازاں جنت دے مکاناں دنوں بھی مرحبا دیاں آوازاں حضرت ابو بکر بیٹھے نے تے تعجب نال کہندے نے محبوب جی وہ بندہ کڈا خوش نصیب ہوئے گا جنوں جنت دے اندر جا کے جنت دے بالا خانیاں دنوں مرحبا دیاں آوازاں آن گیاں آپ فرماتے نے ابو بکر ہور کوئی نہیں ہوئے گا او تو ہوئے گا ابو بکر تم ہوئیں گا اللہ کون ہونگے سیدنا حضرت ابو بکر ہونگے رضی اللہ خطان نائب نبی دا سونا صدیق بچپن دا ساتھی سونے دار رفیق جڑے نہیں منیں دے او خبیث لوگن او ذلیل لوگن نائب نبی دا سونا صدیق
پڑھو نا نائب نبی دا سونا صدیق بچپن دا ساتھی سونے دار رفیق جڑے نہیں منیں دے او ذلیل لوگ او خبیث لوگ ابو بکر سونے دا رتبہ کمال ابو بکر سونے دا رتبہ کمال ستا اج بھی سونا سونے دے نال جڑا خک نہیں مندہ خیدر نو او دین یقینت نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائنت نہیں آیا جڑا راہ دی عمر دا من کر گئے او بشر جے دینت نہیں آیا صدیق دا سچ مشکوکے تاں وات سچ زمین تے نہیں آیا ایتے او صدیق اکبر گئے لوگوں جتی مغرب تے احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ حضور دا پڑھیا تے روز غشریو خاریو تھی سی جڑا نام صدیق تو سڑیا ساجد حقدار گا جنت دا جن لڑ صدیق دا پڑھیا اس وقت میں کہندہ پھرنا رتبے صدیق دے بیان کرانگے کوئی انشاءاللہ اور تسی بیان نہیں کر سکتے ساتھ دے سکتے ہو کوئی انشاءاللہ اور رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گر آن کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے رتبے صدیق دے بیان آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے گلی گلی کوئی اعلان کرانگے گلی گلی کوئی اعلان کرانگے حیدر تو جمد قربان کرانگے عرب وچ کلمہ قرآن جنے ساڑھ تے پچا گئے عرب وچ اٹھے ساری دنیا تے چھا گئے یاد صحابہ دے احسان کرانگے حیدر تو جند قربان کرانگے اللہ اللہ میں قربان جاواں پتہ چلیا اللہ دے رستے دے اندر خرچ کرم دے اندر خیر لو آخری بات کریے تے بات ختم کریے اللہ فرماتے نے المال والبنون زینت الغیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا فرمایا مال تے پتر دنیا دا غسن باقی رہ جان والیاں نیکیاں اللہ دے ہاں ثواب دے اعتبار نال تے امید اعتبار نال خیر والیاں نے باقیات الصالحات مراد سبحان اللہ بھی ہے الحمدللہ بھی ہے لا الہ الا اللہ بھی ہے تے بعد مفسرین نے باقیات الصالحات مراد نیک بیٹیاں لکھیاں نے جس بندے دیاں بیٹیاں نیک نے سمجھو دے گھر دے اندر خیراں موجود نے اللہ نیک بیٹیاں کر جندر خیرہ ہویا کر دیا نے کئی بد نصیب تیاں نو منوس سمجھتے نے کئی بد نصیب دوسری بیٹی پیدا ہو جاتے بیوی نو طلاق دے چھڑ دے نے اللہ دا قرآن کہندے نیک بیٹیاں دنیا تے بھی خیر نے تے آخرت دے اندر بھی خیر نے اے تسی ویکھیا ہونا ہفتہ ڈیڑھ ہفتہ پہلے دعویٰ کیا نوشہرہ ورکان دے علاقے دے اندر اللہ ایک باپ نے جم دی تھی نو گڑا کھود کے دب دیتا ہے اللہ ایک دور سی کہ انہاں لوگاں نو عرب دے جاخل کیا جاندا سی جڑے جم دے تیاں نو زندہ درگور کر دیندے سن اج 2025 دے اندر بھی لوگ جم دیاں بیٹیاں نو زندہ درگور کر دے نظر آ رہے نے یہ دا مطلب ہے اج تو 1450 سال پہلے جاہلاں دے اندر تے اج دے پڑھے لکھے جاہلاں دے اندر فرق کوئی نہیں جے اس دور دے اندر بھی تینوں لگدا ہے بیٹی منوس ہوندی ہے پھر تیرے نال وڈا جاہل انسان کوئی نہیں قرآن کہندا ول باقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا
اللہ فرماندے نے تیاں ثواب دے اعتبار نال وی خیر والیاں تے امید دے اعتبار نال وی خیر والیاں ایتھے بڑیاں ساریاں حدیثاں پیش کیتیاں جا سکدیاں نے بڑے سارے واقعات سنائے جا سکدے نے مینوں پورا احساس ہے ساڈے خطیب صاحب تشریف لے آئے نے بس ایک حدیث دا ترجمہ کر کے میں اجازت لے لینی ہے بیٹیاں کیویں خیر والیاں صحیح بخاری دی روایت ہے ماں جی عائشہ رضی اللہ عنہا بیان کر دیاں نے میرا دروازہ کھڑکیا میں ویکھیا کہ کالے جے رنگ دی عورت ہے انہیں دو بچیاں اٹھائیاں نے تے مینوں کہندی عائشہ کچھ کھان نوں ہے تے دے دینا میں بھی بھکھیاں تے میریاں بیٹیاں بھی بھکھیاں نے فرماندیاں نے انج کر کے میں کو کھجور اٹھائی ہے تے بی بی نو پکڑا دیتی ہے اس عورت نے کھجور دے دو ٹکڑے کر لینے ایک ٹکڑا اس بیٹی دے منہ دے اندر ڈال دیتا دوسرا ٹکڑا اس بیٹی دے منہ دے اندر ڈال دیتا ماں نے آپ نہیں کھایا اپنیاں بیٹیاں نو کھلا دیتا ہے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے بی بی چلی گئی ہیں پر ماں عائشہ نو پریشان کر گئی ہیں تیرے پیغمبر تشریف لے کر کے آئے حضرت عائشہ کھویاں کھویاں پریشان نظر آندیاں نے آپ فرماندے نے عائشہ کی گل ہے ماں عائشہ نے سارا واقعہ سنایا رحمت کائنات نے رو موتی رولے آپ نے لب کھولے آپ فرماتے نے منی بطولیا من غازی البنات بشیئن فاحسن الیہن کن لہو سترم من النار نبی پاک فرماتے ہیں بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا جنہوں تیاں دی وجہ کر کے ازمائشاں دا سامنا کرنا پیا اس دور دے اندر تے بیٹیاں بڑی بڑی ازمائش بن گئیاں نے ادھر تیاں جوانی دے اندر قدم رکھ دیاں نے ادھر لوگ رشتے ویکھن واسطے آندے نے تے نال لمیاں لمیاں لسٹاں لے کے آ جاندے نے بیٹی دا رشتہ دیو گے تے جہیز دے اندر کی دیو گے بیٹی دا رشتہ دیو گے تے سانو صوفے بھی چاہیے نے بیڈ بھی چاہیے نے فریجاں بھی چاہیے نے موٹر سائیکل بھی چاہیے اوے ظالماں جس باپ نے اپنے جگر دا ٹکڑا توڑ کے تینوں دے دیتے او دے کولوں موٹر سائیکلاں دے مطالبے کردیاں تینوں شرم نہیں آندی او دے کولوں جہیز منگدیاں تینوں حیا نہیں آندا نبی پاک فرماندے نے بندہ تیاں دی وجہ کر کے ازمایا گیا ازمائش دے باوجود فاحسن الیہن تیاں نال چنگا سلوک کردا رہی ہیں بیٹیاں نال پیار محبت نال پیش آندا رہی ہیں کل قیامت دا دن ہوئے گا ایکوں بیٹیاں کون گیاں ماں باپ واسطے جہنم دے کے دیوار بن جان گیاں جہنم دے کے پردہ بن جان گیاں پھر قرآن کہہ رہے ہیں نا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا و خیر عملا اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے مانال وفاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے تے ناشکی وے کرن تقدیراں دے بڑے مان انہاں ویراں دے ناشکی و کرن تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے تے اے لے کے آندیاں رحمتاں وی
بابا دے رزق چ برکتاں وی اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے تے جدوں اپنے گھارے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جدوں اپنے گھارے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے تے میں جڑی بخاری دی حدیث پڑھی دا ترجمہ کر لگا ماں باپ نو آن چھڑان گیا دوزخ تو آن بچان گیا ماں باپ نوان چھڑان گیا دوزخ تو آن بچان گیا دوزخ تو رکاوٹ ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دا قرآن فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا دین سارا خیر ہے قرآن بھی خیر ہے حدیث بھی خیر ہے مسجد دے اندر بھی خیر ہے رات آئیے میں چند باتاں تواڈے سامنے رکھیاں نے خیر دیاں اگر خیر چاہی دیئے اللہ دے گھر نال جڑ جو اللہ دے قرآن نال جڑ جو نبی پاک دی تعلیمات نال جڑ جو رحمت کائنات علیہ السلام نے جڑیاں خیراں بیان کیتیاں نے انہوں سینے لگا لو اللہ دے رستے دے اندر خرچ کرن دے نال خیر ہے اور بیٹیاں اللہ عطا کرے اے منحوس نہیں تیاں کی نے وہ بولو تیاں کی نے خیر نے دنیا تے بھی آخرت دے اندر بھی بیٹیاں کی نے خیر نے تیرے گھر دے اندر بیٹیاں نے سمجھو خیرہ نے اسی طرح اگر میں اے حدیث نہ بیان کرنا تے میرے اس موضوع بیان کرن دا مقصد نہیں نبی پاک نے فرمایا الخیر ما قابرکم خیراں تواڈے بزرگاں نال نے خیراں تواڈے وڈیاں نال نے تیرے گھر دے اندر تیرا بزرگ سفید والاں والا تیرا ابو تیری امی موجود نے سمجھ تیرے گھر دے اندر خیران دے ڈیرے نے نہیں تے پوچھ کے ویکھ لے اس بندے کولوں جن نے ایک کنال دی کوٹھی بنائی ہے وچ ون سونیاں گڈیاں کھڑیاں نے ٹائل پتھر لگے نے ایک کمرے تے کئی لاکھ لا دیتے لیکن انہوں پوچھئے نہ کہندا مولانا اللہ دا دیتا سب کچھ ہے لیکن گھر دے اندر ماپیاں دی کمی پوری نہیں ہو سکتی اگر آج تیرے گھر دے اندر تیرے بزرگ والدین موجود نے آپ دی حدیث دی روشنی دے اندر اے بزرگ بھی خیر نے بزرگ بھی ہیں اے مسجد دے اندر ہون اے گھر دے اندر ہون اے ڈیرے تے بیٹھے ہون بزرگ کی نے خیر نے اللہ رب العالمین جنیاں قرآن و حدیث دے اندر خیراں بیان ہوئیاں نے ایڈا لمبا موضوع اللہ دی قسمیں بلا مبالغہ میں فجر تک بیان کراں کہ موضوع نہ مکن والا ہے جو بیان ہوئے اللہ عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ویسے کسرتے میں کوئی نہیں چڑھی سارا کچھ سناتا ہے سونا جگتے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا اچھی کو سبحان اللہ نا انجنی ذرا محبت کو سبحان اللہ سونا جگتے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے بن عرب دا سونا چن آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگی تے شاگ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سن
آقا آئے تے بیٹیاں کہندیاں سنے آئے آقا تے بیٹیاں کہندیاں سنے کی کہندیاں سنے سونا تیرا آمنا ساڑے کم آیا تیرا آمنا ساڑے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات رعایا ہے سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات رعایا ہے جدی کل کائنات رعایا ہے امت دا بنے حاکم میں آیا ونڈن دکھیاں دے غم آیا دعا کرو محترم بھائی عبدالجبار صاحب اللہ انہاں دے صاحبزادے حسن عبداللہ نو قرآن پاک دا حافظ تے قاری بڑھائے دین دا خادم بڑھائے اللہ ساڑھے سارے آن دی اولادہ نو جزاکم اللہ خیر اللہ سبحانہ وتعالی ہمارے اس شیخ الحدیث شیخ محترم کی عمر کے اندر علم کے اندر اللہ تعالیٰ اضافہ فرمائے اللہ تعالیٰ علم کے اندر اضافہ فرمائے